درار بن ازور، ہاں جی، جنہ دا گھوڑا جہاد کردیا تھکیا نا تے ساڈے ٹینک جڑا ہونا ہے نا، ساڈے فوجی نے کہنا تو جاندا ہے جس نا تے ٹینک کے سدھو درار ٹینک کے ساڈے کول، تے جنہ دا گھوڑا ملک شام وچ جہاد کردیا لمبا پین لگا نا، حضرت درار بن ازور انہاں دی ہمشیرہ حضرت خالد بن ولید دے نکاح وچ، اے بڑا دلیراں دا خاندان ہے۔ درار بن ازور پتہ کی کرتے سن، جدوں باقی تے لوگ پاندے سن نا اتنے کی نام ہے اس دا زرہ تے، درار بن ازور قمیض بھی لا دیندے سن جنگ اے قمیض بھی لا دیندے سن، اے واحد صحابین جڑے قمیض بھی لا دیندے سن، اتنے زرہ پانی یا اتنے لو پانا یا خود پانا تے درکنار ہے نا، اے قمیض بھی موڑے تے لا کے رکھ دیں۔ ہاں کیوں یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی۔ درار بن ازور دا گھوڑا جدوں لمبا پین لگا نا اینج اکھوڑ کے تھک گیا، سویر دا جہاد کردیا لمبا پین لگا تے آپ نے گھوڑے دا کن نپ کے کیا فرمایا، جے اے ویکھے ہی انہاں کہا سی جے اے بندہ اج نپیا جائے نا تے مسلماناں دی ریڑھ دی ہڈی ٹوٹ جانی، ہاں اینو اج نپو۔ جدوں گھوڑا لمبا پین لگا تے آپ دے گھوڑے نے کن نپ کے کیا فرمایا، اے ویکھ رہا سارے مینوں نپن لگے، جے نہ مینوں نپ لیا نا اج تے شکوت الی رسول اللہ، میں حضور کو تیری شکایت لا دینی جا کے۔ جدو رسول اللہ دا نام گھوڑے سنیا تے گھوڑے ماریا جمپ، ہاں جی میرے آقا توجہ، تو صرف حضور دے نام نال اتنی برکات ہیں، سارے دن دا گھوڑا تھکے ہوئے تو پھر وہ جوانی واپس آ جائے، وہ تھکاوٹ اتر جائے، سمجھ آئی نا بات۔ لوگ کہتے ہیں تھکتے نہیں، میں آگا ہوئے تو گھوڑا تھکے ہوئے تاوی تکڑا ہو جاتا۔ حضور دا نام ہی اتنا بڑا ہے، جب یاد آ گئے سب غم بھلا دی، ہاں جی میں آگا جلیا حضور دا نام تا ایک باری فرمایا صرف شکو تو ہاں جی الی رسول اللہ کیا تے گھوڑے دے اندر پوری طاقت واپس آ گئی، گھوڑے ماریا جمپ پینچ اچھڑیا تے پورے جنہوں گھیرے پائے سن رومیاں انہوں نے او صفوں توڑ کے تے گھوڑا اپنوں باہر لے گیا پوری صفوں توڑ، ہاں جی او درار بن ازور، کیوں جی انہاں خالد بن ولید نو ایک باری وچوں راہ پا دیتا سی، انہاں کہا میں بچپن وچ گزریا سی تے میں جناب ایتھے ایک چشمہ ہے 15 دن دا راہ 2 دن وچ صحابہ طے کیتا سی، تو وچوں پا دیتے نا صحراواں وچ، تو پھر ہوا چل رہی سی ریت چل رہی سی، تو صحابہ اکثر صحابہ جناب ایک دوسرے دے وہ ریت اکھاں پے پے کے پھر اس ویلے صحابہ چیخ مار دیتی جدوں کیا کہ خالد بھی کپڑا اکھاں تے پا لیا، ہاں جی وہ تو مطلب سی کہ پوری فوج تے ہن گئی، تو پھر خالد بن ولید درار بن ازور نے کہا تو کی فوج ساری تباہ کرن واسطے میں نے ایتھوں پایا، اور 10 چشمہ کدھر چلا گیا، انہاں کیا اینج کر کے انہاں نے مٹی ہٹائی اکھاں تو اینج کر کے انہاں نے کہا او دور ایک درخت نظر آیا، اس درخت کے قریب میں جدو بچپن وچ گزرے سی ایتھے چشمہ ہے سی، ہاں جی پھر صحابہ اتھے پہنچے تے ایک دوسرے دے ہاتھ ناپ کے گئے، ہاں جی آندھی چل رہی تے اکھاں وچ ریت پے رہی، خالد بن ولید بھی منہ تے کپڑا پا لیا، تے صحابہ پھر چیخن لگے جے خالد نہ رہے تو پھر ایسا کی بننا، جے درار نہ رہے تو ایسا کی کرنا، میں اس اسلام دیاں گلاں کرنا، ریت بھی اگو پوری مقابلہ کر رہی ہوئے تے صحابہ بھی انجار رہے ہوں، یہ غازی یہ تیرے پراسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی، دو عالم سے کرتی ہے بے گانہ دل کو۔